علیہ وسلم نے جے فرمایا سی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک نے فرما دیتا تو مینوں یقین آئی اپنی مرضی نال نہیں بول رہے کوئی بول رہے نے جو رب بلوا رہے ہیں ہن اے کافر میرا ککھ بھی بگاڑ نہیں سکدے انج سکون دی نیند آئی علی نو پیارے پیغمبر دی زبان تے 100% نالوں بھی بڑا ایمان تے یقین ہے بڑا یقین آج سن دے اسی بھی سن کے بس سمجھ آ گئی کی کرنو سنیا دوجے کرنو یقین ساڈا اتنا سارا ہی ہے لیکن حضرت علی دا یقین رسول اللہ دی زبان تے اعتماد بخاری دی اندر موجود ہے نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم پیارے پیغمبر نے گل بڑی لمبی ہے واقعہ لمبا ہے مختصر عرض کریے مکے والیاں نے صلح حدیبیہ تو بعد معاہدہ توڑ دیتا معاہدہ توڑیا مکے والے چاہتے نے معاہدہ دوبارہ طے پا جاوے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو لائے معاہدہ توڑ کے پیارے پیغمبر دے جڑا حلیف قبیلہ آئی انہاں دے کئی بندے مار کے نبی پاک کو لائے نے معاہدہ دوبارہ سیٹ کرن واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہوں معاہدہ نہیں ہو سکتا کیوں تساں ساڈے جڑے حلیف بندے آئے ساڈا ساتھ دین والا قبیلہ اس دے کئی بندے تساں مار دیتے نے ہوں معاہدہ دوبارہ درست یہ نہیں درست ہو سکتا گل بڑی لمبی ہے لیکن مختصر عرض کراں کملی والے نے جدوں تیاری کیتی ہے لشکر جرار تیار کیتا کملی والے نے مکہ فتح کرن واسطے تیاری دا حکم دے دیتا کملی والے نے تیاری دا حکم دیتا ہے او پیارے پیغمبر دے سنگیاں دے اندر ایک سنگی ایک صحابی ایسا ہے جس کا نام حاتب بن نبی بلتا رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بالی بچے مکے دے اندر تے آپ مدینے دے اندر بچے کتھے مکے تے آپ کتھے نے مدینے جتنے دوجے لوگ آئے نا جنہ دے بالی بچے مکے آئے انہ دے اور رشتہ دار بھی مکے دے اندر موجود آئے لیکن انہ دا اور لگدا اٹھے کوئی نہیں حاتب بن نبی بلتا نے ایک عورت نو خط دیتا لکھ کے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تیاری کر رہنے تواڈے نال جنگ کرن دی او عورت خط لے کے جا رہی ہے اللہ نے اپنے محبوب نو اطلاع دیتی ہے او میرا سونا پیغمبر او عورت خط لے کے جا رہی ہے تے فلاں مقام تے پہنچ گئی ہے اللہ تبارک و تعالی نبی نو دسدا ہے تے نبی نو پتہ چل جاندا ہے اللہ نہ دسے تے پتہ لگدا کوئی نہیں اللہ نہ دسے تے پتہ لگدا اے میں نہیں کہہ رہا اللہ دا قرآن کہہ رہا ہے میرے سامنے 20واں سپارہ ہے سورت دا نام سورہ نمل ہے اللہ تبارک و تعالی فرماندے نے قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله آسمانہ زمینہ دے غیب دا علم کس کول ہے صرف ایک اللہ کول ہے اللہ تو علاوہ آسمانہ دے اندر زمین دے اندر غیب دا علم رکھن والا اور کوئی نہیں گھر دے اندر جا کے قرآن کھول 20واں سپارہ سورت دا نام سورہ نمل ہے سورہ نمل دی آیت نمبر 65 کڑ کے مطالعہ کر اللہ دا قرآن کی دس رہا ہے غیب دا علم رکھن والا کون سارے محبت نال دسو غیب دا علم رکھن والا کون ہے نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دی اندر کئی سارے ایسے موقع آئے پیارے پیغمبر سرور کائنات محمد
محمد کریم صلی اللہ علیہ وسلم پریشان نے وجہ کی بنی کہ رسول اللہ کو غیب دا علم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار غار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یہودیاں دے مولوی نو دعوت دیتی اسلام دی ایمان دی اللہ دی توحید دی یہودیاں دا مولوی آتا ہے کوئی اس اللہ دی گل کر رہے ہیں جڑا فقیر ہو گیا تے قرضے مانگ رہے ہیں اللہ نے قرآن میں فرمایا من ذا الذی یقرض اللہ قرضا حسنا کون ہے جڑا اللہ نو قرضے حسنا دے گے اللہ دے راستے اندر مال خرچ کرے ابو بکر صدیق نو غصہ آیا رکھ کے چپیڑ دے منہ تے ماری وہ شکایت لے کے آ گئے نبی پاک دی خدمت میں تواڈے شاگرد نے کی کیتا ہے ساڈے مولوی صاحب نو وہ نبی پاک نے بلایا ابو بکر نو ہاں تو چنڈ ماری ہونا ہے جی ماری ہے کیوں ماری ہے جی اس گل ہی کچھ ایسی کیتی ہے میرے کو گل برداشت نہیں ہوئی نبی پاک فرماندے نے بڑا حوصلے والا تو ابو بکر تے تو گل برداشت نہیں کیتی عرض کر دے نہ اللہ دے نبی جی گل میرے بارے ہوندی میں برداشت کر سکدا سا نہ اللہ دے بارے گل برداشت کر سکدا نہ تواڈے بارے گل برداشت کر سکدا میرے بارے 100 مینوں گال کڈے تاں وی میں برداشت کر لیندا لیکن اے گل میرے کولوں برداشت نہیں ہوئی جڑی اس نے کیتی ہے کملی والے فرماندے نے اس کی گل کیتی جی اس آکھیا اللہ فقیر ہو گیا تے وہ قرضے مانگ رہا ہے نبی پاک نے فرمایا تو نے گل کیتی اس آکھیا جی میں تے کیتی کوئی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر احتیاط ہے میں گل کیتی کوئی نہیں کوئی گواہ لے آ ابو بکر صدیق عرض کر دیں جی ادھے ہی سنگی ہے نال او بھی مکری بیٹھے نے او بھی نہ کیتی بیٹھے میرے کول تے گواہ اتھے ہو ہے کوئی نہ کملی والے فرماندے نے صدیق تے فیصلہ انصاف تے ہونا ہے یا گواہ لے کے آ یا پھر چپیڑ کھان واسطے تو تیار ہو جا ابو بکر صدیق عرض کر دیں اے اللہ دے نبی جی جو حکم سر اکھیاں تے ہے اس میں سچا ہے اس میں سچا نبی پاک نے فرمایا فیصلہ انصاف تے ہونا ہے فیصلہ کی ہونا ہے انصاف تے ہونا ہے گواہ لے آ صدیق اکبر عرض کر دیں جی میرے کول گواہ کوئی نہیں رسول اللہ فرماندے نے من میرا فیصلہ تے ہی ہے یا گواہ لے کے آتے یا پھر چنڈ کھان واسطے تیار ہو جا اجے رسول اللہ ایک گل کر ہی رہنے اللہ نے جبرائیل نو بھیج کے قرآن نازل کر دیتا اللہ فرماندے نے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر اللہ فرماندے نے او کائنات والیو آج اگر ابو بکر صدیق کول زمین تے گواہ کوئی نہیں تے عرش برین والا گواہ بول رہا ہے اللہ فرماندے نے لقد سمع اللہ اے میرا سونا پیغمبر میں اللہ نو کائنات دا رب ہون دی قسم ہے سمع اللہ اللہ نے یہ گل سن لئی ہے اللہ نے گل سن لئی ہے قول الذین گل انہا لوگاں دی قالو انہا لوگاں نے گل کیتی ہے ان اللہ فقیر اللہ فقیر ہو گیا ہے انہا لوگاں نے گل کیتی ہے اللہ تبارک و تعالی نے عرش برین تو گواہی نازل فرمائی اگر کملی والے غیب دا علم رکھ دے ہوندے تے اللہ نو دسن دی لوڑ بولو نا دسنے دی لوڑ کوئی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمانا جھوٹ بول رہے ہو میں اتنے خود موجود سا میرے کول تے کیے غیب دا علم ہے تو بہرحال عرض کر رہے ہیں سرور کائنات امام الانبیاء محمد کریم صلی اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम नु अल्लाह ने दसिया मेरा सोना पैगंबर फलां मौके दे उत्ते रोज़ा ए खाख उस जगह दा नाम है, वो औरत उत्थे पहुंच चुकी है। कमली वाले ने हजरत अली रजी अल्लाह तआला अन्हु, हजरत मिकदाद और हजरत जुबैर तरह सहाबा दी ड्यूटी लगाई। फौरी तौर ते घोड़ियां ते चढ़ो ते रोज़ा ए खाख जगह दे उत्ते माई पहुंची हुई है, उस दे कोल एक खत लेके आओ। हजरत अली अपनी संगियां दे नाल उस मकाम पे पहुंचे ते माई मिल गई, माई मिल गई। हजरत अली रजी अल्लाह तआला नु फरमांदे ने ओ माई तेरे कोल खत है, कट दे सानू दे दे। ओ माई कहंदी है मेरे कोल ते खत। सारा सामान खोलिया तलाशी लई ते विचों निकली शायद कोई ना निकली। सहाबा कहंदे ने हजरत अली रजी अल्लाह तआला नु, हजरत मिकदाद, हजरत जुबैर कहंदे ने सामान सारा खोलिया है, इस कोल शय कोई नहीं। हजरत अली रजी अल्लाह तआला नु फरमांदे ने यकीनन खत इस दे कोल है, वो मुहम्मद करीम दी ज़बान है, अपनी मर्जी नाल नहीं बोलदी। वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु यूहा। अपनी मर्जी नाल नहीं, रब बुलवाया है, यकीनन खत इस दे कोल है। हजरत अली रजी अल्लाह तआला नु फरमांदे ने ओ माई जे जिंदगी दी लोड़ है ते खत दे दे, देखदी पईयां तलवारां, असी टलना इस जगह तो कोई नहीं, सानू यकीन है नबी ने फरमाया है ते खत तेरे कोल है। उस माई ने देखिया जदों हुण मेरी जान छुटदी कोई नहीं, जान छुटदी कोई नहीं। सारा सामान तलाशी हो गई, उसको खत निकलिया कोई नहीं। लेकिन नबी दी ज़बान दे उत्ते एतमाद अली दा देखो, अली कहंदे ने यकीनन खत तेरे कोल है, जिदे भी है। उस माई ने अपने सिर दे वाल खोले ते अपनी गुत दे विच उसने खत छुपाया होया है। किथे लुकाए हुए सी? अपनी गुत हुंदी है ना वालां दी, उस दे अंदर खत छुपाया है। वो लेके नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत दे अंदर हाजिर होए। कमली वाले ने खत देखिया है, खत देखिया तो नबी पाक ने देखिया उस दे अंदर हातिब नबी बल्ता ने दस्या होया है कि नबी पाक तैयारी क्या करदे ने जंग दी। ते जिस वक्त ये गल रसूलुल्लाह ने देखी है, कमली वाले फरमांदे ने बुलाओ हातिब नबी बल्ता नु। आ गए हातिब, कमली वाले फरमांदे ने तू ऐ के कीता है? हजरत हातिब अर्ज करदे ने अल्लाह दे नबी जी पहले मेरे कोलों गल सुन लवे ते फिर फैसला करे। मेरे को पहले गल सुन लवे ते फैसला जो तुसी फरमाओगे मेरे सिर अखियां ते। ऐ अल्लाह दे नबी जी मेरा यकीन है अल्लाह ने तुहानू फतह देनी है, अल्लाह दी मदद तुहाडे नाल है, मक्के वाले तुहाडा कख भी बिगाड़ सकदे। ए सिर्फ मैं अपने बच्चियां दी हमदर्दी ते खातर ए जितने भी होर लोग उत्थे जिन्हां दा भी बाली बच्चा है, इन्हां सारियां दे रिश्तेदार मौजूद ने ते मेरे कोई भी लगदा ते रिश्तेदार मक्के दे अंदर नहीं ते बच्चे मेरे भी मक्के दे अंदर ने। मैं सोचिया चलो मैं थोड़ा जाए उन्होंने खत लिखदा ते मेरा उन्होंने दैन होवेगा, तुहाडे जंग दा उन्होंने पता चलिया ते मेरे बच्चियां नाल कोई ज्यादती नहीं करनगे। जदों ये गल हुई है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम, हजरत उमर भी महफिल दे अंदर मौजूद ने। हजरत उमर अर्ज करते ने अल्लाह दे नबी जी मैनू इजाजत दिओ ते मैं इसकी धौण ला देवा। कमली वाले फरमाते ने नहीं सादा कहा हातिब सच बोल रहे है, जो गल कह रहे है बिल्कुल सच्चा है। ऐ उमर तेनू नहीं पता कि हातिब हुआ है जिसने बदर के अंदर मेरा साथ दिता है।
मुखातब वो है जरा बदर दे अंदर मेरा साथ देने वाला। और कमली वाले ने बदरी सहाबा दे बारे इरशाद फरमाया, इन्नल्लाह कद इत्तला अला अहले बद्र फकाल इअमलू मा शिअतुम कद गफरतु लकुम। अल्लाह ने कमली वाले फरमांदे ने मेरे बदर दे 313 यारां नू रब ने झाती पा के वेखिया। अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया मेरा सोना मैं तेरे इन्हां यारां नू माफ कर देता है। अज तो बाद अगर इन्हां कोलों कोई गलती भी होई ते इन्हां दे नाम अमाल विच गुनाह नहीं बल्कि नेकी लिखनी है। इन्हां दे नाम अमाल विच फिर की लिखनी है? नेकी लिखनी है। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी एक गल सुनी, उमर ज़ारो कतार रो रहे हैं। अर्ज करन दा मकसद है हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु हिजरत दी रात दी गल दस रहे ने, मैनू रसूलुल्लाह दी ज़बान ते इत्मीनान आई, ए 100 नहीं बल्कि 100 लाख भी आ जावे मेरा कख भी बिगाड़ सकदे नहीं। 100 नहीं 100 लाख भी आ जावे मेरा कुछ भी बिगाड़ सकदे। रसूलुल्लाह ने फरमा दिता, ऐ अली इन्हां दियां अमानतां इन्हां दे हवाले करके तू भी तो अर्ज कर रहे हैं हर मुश्किल वक्त के अंदर जंगे बदर है, बदर दा मार्का सज रहा है और कुफार दा और बल्कि उस वक्त जंग दा उसूल सी पहले की निकलते हैं बड़े बड़े पहलवान वो की करते हैं मुकाबला करते हैं। मक्के दे पहलवान उतबा शैबा वलीद ये निकले इन्ना सद मारिया। मुसलमान जेड़े ने 3 अंसारी सहाबी निकले आए मुकाबले वास्ते, पूछते ने कौन हो, क्योंकि उस वक्त जंग दे मैदान दे अंदर धूड़ ते घट्टा उठता सी, उस तो बचन वास्ते अपने चादर दा की करदे है मुंडासा। पूछा कौन हो तुसी? उन्हें दसिया फला फला अंसार मदीने दे लोग आते ने, वापस टुर जाओ साडे हम पल्ला लोग भेजो इन्हां नाल असीं जंग। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत हमजा अपने चाचे नू घलिया, हजरत अबू उबैदा नू घलिया, हजरत अली रजी अल्लाह तआला नू भेजिया। त्रैवे आए मुकाबले दे वास्ते और मैदान के अंदर पहुंचे। मक्के वाले पूछते ने कौन हो तुसी? जदों ना लैन उन्हें आख्या हुण मुकाबले का मजा आएगा, साडे हम पल्ला लोग आए ने, बराबरी दे लोग आए ने। जंग दा मैदान जदों जंग दे अंदर मुकाबला शुरू होया, हजरत अली ने पहले वार दे अंदर ही अपने मुकाबल दा सिर ला के रख दिया। पहले वार विच ही उदी धौण परा हो गई और हट के देखिया हजरत अबू उबैदा दा मुकाबल उन्हां दा मुकाबला लंबा हो गया। हजरत अली आए पिछो अबू उबैदा दा जिहड़ा मुकाबला कर रहा सी उदी धौण भी ला दी। अबू उबैदा दियां पिंडलियां जख्मी ने, उन्हां नूं भी उठा के अपने मार्के दे अंदर चुक के ले आए। अली जैसा बहादुर, अली जैसा दलेर और इस्लाम दी खातर अपनियां कुर्बानियां पेश करने वाले सिद्दीक दियां कुर्बानियां अपनी जगह ते अली दियां कुर्बानियां अपनी जगह ते अली दियां कुर्बानियां। जिस तरह कुर्बानियां बेमिसाल ने, अली दी खिलाफत भी बेमिसाल है। कुर्बानियां बेमिसाल, अली दियां कुर्बानियां बेमिसाल, अली दी खिलाफत भी बेमिसाल। हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु जिस तरह दीगर सहाबा ने कुर्बानियां पेश की, दीगर खुलफाए सलासा ने अपनियां कुर्बानियां पेश की, हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु ने भी कुर्बानियां दे जौहर दिखाए। ग़ज़वा-ए खंदक दे अंदर जदों 36,000 का लश्कर, कितना लश्कर? 36,000 का लश्कर ग़ज़वा-ए खंदक जिसनूं जंगे अहज़ाब भी आख्या जाता है, सारे कुफार इकट्ठे होके
مدینے تے حملہ آور ہو رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پتہ چل گیا، مہینہ پہلے خبر مل گئی کہ کافر تے سارے اکٹھ کر کے تے مدینے تے چڑھائی کرنا چاہ رہے ہیں۔ کی کریے؟ مشاورت ہو رہی ہے، آپس کے اندر صلاح ہو رہی ہے۔ کسی نے کوئی صلاح دیتی، مدینوں باہر نکل کے لڑیے، اگے جا کے انہوں نے دکا پاویے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فارس میں رہن والے، انہوں نے ایک اپنی صلاح پیش کی تھی، ساڈے علاقے دے اندر اگر اس طرح دا کوئی مسئلہ بن جاوے، اسی تے اپنے پنڈ اپنے شہر دے چفیر خندق کھود دینے ہیں، ٹوئے کھٹ چھڑ دیا، مکمل طور تے گڑا کھود دیتا جانا ہے، جس نو کوئی کراس بھی نہیں کر سکتا، جس نو کوئی سواری بھی ٹپ نہیں سکتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اے رائے پسند آ گئی، کیونکہ عرب دے لوگ اس گل تو واقف کوئی نہ ہے۔ حضرت سلمان رضی اللہ تعالیٰ انہوں نے دس رہنے خندق کھودی جا رہی ہے، خود کملی والے بھی خندق کھود رہے، حالات اتنے تنگ آئے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یاراں کافی دنوں تو شے کھادی پیتی کوئی نہیں۔ ایک صحابی آئے، انہوں نے پیٹ تو کپڑا چایا نہ پتھر بنے ہیں پیٹ پہ۔ اتنے مشکل حالات دے اندر بھی مصطفیٰ کریم دا ساتھ چھڑیا، بولو نا، تے جنہ اتنی دکھ دیاں گھڑیاں دے اندر ساڈے نبی دا سنگ نہ چھڑیا ہوئے، انہاں دیاں قربانیاں بھلائیاں جا سکدیاں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کپڑا اٹھایا پیٹ تو تے دو پتھر بننے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ نو دیکھ رہے نے، حضرت جابر رضی اللہ تعالیٰ نو گھر گئے، اپنی بیوی نو پوچھ دینے کوئی شے ہے کھان دی؟ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بھوک دیکھی ہے تے میرے کو برداشت ہویا۔ بیوی کہندی ہیں اور تے کوئی نہیں ہے، ٹوپا جوان دا بھی ہے تے ایک 3-4 مہینے دا لے لے، تسی اس نو ذبح کرو تے میں اے آٹا پیس دی تے کھانا تیار کر دیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کھانا تیار کیتا، دوڑ کے جاؤ تے ہن بلا لیا، اولا جہا کن وچ دسیا ہے 4-5 بندیاں دا کھانا ہے، زیادہ کھانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آ کے جابر کہندے نے جی 4-5 بندیاں دا کھانا ہے تے نال لے آؤ تے کھانا کھا لو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان کروا دیتا سارے ٹر چلو، سارے ٹر چلو، کھانا کیے تیار ہے۔ سونا اپنی مرضی نال نہیں بولتا، کوئی بولتا ہے جو بولو نا جو اللہ بلواندا ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عرض کرتے جی ساریاں دا نہیں، تھوڑا جہا کھانا ہے، 10 ایک بندے۔ کملی والے فرماندے نے سارے ٹر چلو۔ اے جابر میرے آن تو پہلے ہانڈی بھی چولہے تو لانی نہیں تے روٹیاں بھی پکانیاں۔ کملی والے تشریف لے کے آئے، ہانڈی تو ڈھکن چوک کے آپ نے تھوک مبارک ڈالیا، آٹے دے اندر بھی تھوک مبارک ڈالیا تے برکت دی دعا فرما دی۔ کی فرمائی برکت دی؟ سارے بولو کی فرمائی برکت دی؟ دعا فرما دیتی۔ برکت پان والا کون ہے؟ اللہ نے برکت پائی، برکت پان والے دا اعلان کیا ہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ برکتاں ڈالن والا او اللہ، برکتاں پان والی او ذات ہے۔ نزل الفرقان علی عبدہ، سورہ فرقان 18واں پارہ ہے، پہلی آیت ہے۔ برکتاں پان والی او ذات ہے جس نے اپنے بندے تے قرآن نازل فرمایا۔ قرآن نازل کرن والا ایک اللہ تے برکتاں پان والا بھی ایک۔ مصطفیٰ کریم نے برکت دی دعا فرمائی ہے۔ سونا کہندا ہے جابر اپنی بیوی نو آکھ ہور بھی گھراں چوں مائیاں بلا لے آؤ تے روٹیاں پکاؤ۔ روٹیاں پکائیاں جا رہی نے، سونا خود تک
तकसीम करके दे रहा है, रोटियां उत्ते गोश्त रख रख के सोना दे रहा है। सहाबा खाई जा रहे हैं, कई 100 बंदा खाना खा गया है। जाबर कहते ने ढक्कन हटाया है, सालन भी उतना है ते आटा भी। इसनू आख्या जाता है बरकत। इसी गज़वाए खंदक के अंदर कमली वाले खंदक खोद रहे ने, सारे खंदक खोदी है मिलके, और कुफार दा 36,000 दा लश्कर जदों पहुंच गया है मदीने दे जफेर, 1 महीना पूरा उन्होंने उसका गिराव की रखिया। कितना पूरा महीना मदीने दा उन्ना की पाया है, घेरा पाया है, मदीने दा घेराव कीता है। एक जगह दे उतो खंदक थोड़ी जी तंग है, उन्होंने कुछ लोगों को कहा पहलवान अपने घोड़े दौड़ाते ने। उन्होंने पहलवाना के अंदर एक पहलवान है जिसका नाम अमर बिन नबदे बद है, और वो बड़ा बड़ा जंगजू ते पहलवान सी। 1000 बंदे दे मुकाबले एक गिणिया जांदा सी। अपनी उस घोड़े नू अड्डी लाई, खंदक पार करके ते मुसलमाना दी साइड ते आ गया। मुसलमाना नू मुकाबले वास्ते ललकार रहा है, ओ मुहम्मद मेरे मुकाबले वास्ते बंदा काढ़, ते ओ बंदा मेरे मुकाबले वास्ते भेजी जिस ते मैं तलवार चलावां ते तेरे दिल ते वार होवे। मैं तलवार चलावां ते तेरे। कमली वाले ने हजरत अली नू भेजिया है। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु मुकाबले वास्ते आए। हजरत अली दी उम्र उस वक्त 30 साल तो अंदर अंदर ही है। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु देख के कहंदा है, ओ नौजवान तू मेरे मुकाबले वास्ते किदे आ गया है? तेरी ते अजे उम्र खान पीन दी है, ऐश करन दी है, मेरे हथों मर नहीं ते वापस चला जा। मेरे मुकाबले वास्ते कोई बड़ा पहलवान कर, तेनू नहीं पता मेरे मुकाबले ते 100 बंदा भी खलोंदा कोई नहीं। मेरे मुकाबले वास्ते कोई बंदा कद बड़ा, कोई बड़ा पहलवान आ जाए। हजरत अली रजी अल्लाह तआला नो फरमांदे रहे मुकाबला करके देखो, कहंदा है तेरे नाल मुकाबला मेरी तौहीन है। मैं ते बड़े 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 पहलवाना दे नाल मुकाबले कीते ने, मेरे ते मुकाबले का पहलवान है ही कोई ना। मेरे मुकाबले वास्ते कोई वल पहलवान लेके आओ। हजरत अली रजी अल्लाह तआला नु फरमांदे ने तेरी बहादुरी दे बड़े चर्चे सुने ने, तेरी बहादुरी दे बड़े किस्से सुने ने, ते ए भी सुने तू अपने मद्दे मुकाबल नु कहने 3 गल्लां मेरे सामने पेश कर ते मैं 3 विचों एक गल चुन लवांगा। चल फिर मैं तेरे सामने 3 गल्लां पेश करदा, उन्हां चों एक चुन ले। वो आता गल ठीक है कर, 3 गल्लां तू सही सुने, 3 गल्लां कर, मैं एक चुन लेना। हजरत अली रजी अल्लाह तआला नु फरमांदे ने पहली गल ये है कलमा पढ़ ते मुसलमान हो जा, सुभान अल्लाह, ते रसूलुल्लाह दे झंडे थल्ले आ जा। कहंदा ए गल नहीं कबूल। हजरत अली रजी अल्लाह तआला नु फरमांदे ने दूजी गल ये है ए ज़िरा ते सब कुछ इत्थे ला के रख ते वापस टुर जा, हार मान जा कि मैं हार गया। वो कहंदा ए भी मंजूर। हजरत अली फरमांदे ने तीजी गल है फिर मेरे नाल मुकाबला कर। की कर मेरे नाल? बच्चियां नूं भाई नवाज़ चुप कराओ, तवज्जो है। अर्ज कर रहे हैं हजरत अली रजी अल्लाह तआला नु फरमांदे ने इन्ना तरियों गल्लां चो एक गल चुन ले, या मुसलमान हो जा या वापस चला जा, और तीसरी गल ये है मेरे नाल की कर मुकाबला कर। जिस वक्त उसे गल सुनी उस आख्या ठीक है फिर मुकाबला ही करदा, दूजियां दोवे गल्लां मैं। हजरत अली रजी अल्लाह तआला नु फरमांदे ने ठीक है मुकाबला कर। हजरत अली पैदल ने वो घोड़े ते सवार है। हजरत अली पैदल ते वो की घोड़े ते सवार है। हजरत अली नु कहंदा है मैं घोड़े ते सवार हां, तू पैदल मुकाबला करेगा। तवज्जो करना ये भी गल अली जैसा बहादुर ही कर सकता है। हजरत अली फरमांदे ने घोड़े ते मुकाबला कर या पैदल कर, मैं ते इंजी मुकाबला करूंगा।
کیوں؟ ایمان والا بندہ اصلے دے زور تے نہیں لڑدا، ایمان دے جذبے تے لڑدا۔ ایمان والا بندہ اصلے دے زور تے بولو نا، اصلے دے زور تے کس تے لڑدا ہے؟ ایمان دے جذبے تے لڑدا ہے۔ اس دے دل دے اندر ایک گل بیٹھی ہوتی ہے، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ ایمان والے دے دل دے اندر ایک گل ہوندی ہے، اللہ نے ایمان والیاں کولو ایمان والیاں دیاں جاناں بھی خرید لیاں نے، مال بھی خرید لے نے، جاناں بھی رب دیاں، مال بھی تواڈے رب دے تے جنت تواڈی ہے۔ ایمان والا اس جذبے تے لڑدا ہے، کامیاب ہو گیا تے میں اس کو مار دیتا تے پھر بھی میں ہی کامیاب، مر گیا تے پھر بھی بولو پھر بھی میں ہی کامیاب، مار لیا تے تاوی میں ہی کامیاب، جے مر گیا تے تاوی میں ہی کامیاب۔ ایمان والا اس جذبے تے لڑدا ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی گل سن کے اس کو بڑا غصہ آیا، چھاڑ ماری، تھلے گھوڑے تو لتھا۔ آپ سوچو اس دی طاقت دا اندازہ کیا ہے، تلوار ہلائی، ایک وار کیتا تے ہکی وار دے اندر گھوڑے دیاں چاروں لتاں کٹ دتیاں نے۔ اس اپنے گھوڑے دیاں ساڈے کسائی لگدے نے، ہڈیاں بنن، پتہ دا سٹن نال بھی ہڈی، اس نے ہکی وار وچ اس نے گھوڑے دیاں چارے لتاں کی کیتیاں کٹ دتیاں۔ اس آکھیا میں مقابلہ کراں گا تیرا، تو جے پیدل لڑے گا تے میں بھی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال مقابلہ کر رہے ہیں، مقابلے واسطے آیا، کہندا وار کر علی نو۔ حضرت علی کہندے نے ایمان والے دا شیوا نہیں پہلے وار کرنا، تو وار کرنے شروع کیتے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اندر ڈھال ہے، ڈھال تے وار روک رہے نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وار روک دے نے، اس نے اتنا زبردست وار کیتا ہے، ڈھال بھی کٹ دیتی ہے، جیڑا سر تے لوہے دا خود ہے وہ بھی کٹ دیتا ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا سر زخمی ہو گیا ہے، خون نکلیا ہے، کملی والے دیکھ رہے نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رحمت والے ہاتھ اٹھائے، کملی والے فرما رہے ہیں اللہم انی رضیت بقضائک، مولا میں تیرے ہر فیصلے تے راضی ہاں، تو علی نو لے کے راضی ہے تے محمد علی دے کے راضی ہے۔ رب آج میری دعا تے میری التجا ہے، آج میرے علی نو کامیاب کر دے، آج میرے علی نو کامیاب کر دے۔ رسول اللہ نے دعا فرمائی، حضرت علی نے پلٹ کے وار کرنے شروع کیتے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے وار دے اندر رب نے وہ شدت طاری کر دیتی ہے۔ حضرت علی نے جدوں وار کیتا ہے، سر تو پیر تک لوہے دے لباس دے اندر وہ جکڑے ہوئے ہیں، لیکن علی دیوار نے جو کاری ضرب کیتا ہے، ڈھال بھی کٹ دیتی تے سارا لباس کٹ کے علی نے اس دے جسم دے دو ٹکڑے کر دیتے نے۔ یہ ہے علی، یہ ہے ہٹ کے آئے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے رہے، جدوں میں واپس آیا تے میں دیکھیا رسول اللہ دے چہرے نو، یتلالہ وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا چہرہ خوشی تو چمک رہا ہے جویں 14ویں دا چند چمک رہا ہوندا ہے۔ رسول اللہ دے چہرے تے اتنی خوشی کہ جویں کی ہوندا ہے، صحابہ کہندے نے رسول اللہ دے چہرے تو خوشی دا پتہ لگ جاندا سی کہ آج سونا بڑا خوش ہے۔ تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہر میدان دے اندر، ہر مشکل گھڑی دے اندر رسول اللہ دے نال کندھے دے نال کندھا ملایا۔
اور اسلام دی خاطر اتنیاں قربانیاں دیتیاں. میں پہلے عرض کیتا ہے میرے ممبر دا حق ہے صدیق دی عظمت بیان کرنا، تو میرے ممبر دا حق ہے علی دی عظمت بیان کرنا. تسی سنیا ہونا ہے ہر خطیب جمعے دے خطبے وچ اگر پڑھتا ہے ارحم امتی بی امتی ابو بکر پڑھتا ہے تے نال اے بھی پڑھتا ہے واقضاہم علی. بولو پڑھتا ہے واقضاہم علی. اگر صدیق دی عظمت دا اعلان کرتا ہے تے علی دی عظمت دا بھی اعلان کرتا ہے. تسی صرف سن چھڑ دیو اے نبی دا فرمان ہے. ایک ہی ہے نبی دا فرمان ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقضاہم علی. کی فرمایا؟ بولو یار اقضاہم علی. میرا علی بہت بہتر فیصلے کرنے والا. میرا علی سارے بولو نا میرا علی بہت بہتر فیصلے کرنے والا. تواڈے گڑے پہلے خراب ہو گئے چول تے تساں کھانے نہیں گڑے خراب کر لے. واقضاہم علی. ہن جدوں تسیں اے حدیث سننی ہے خطبے دے اندر تے تواڈے ذہن وچ ایک گل آ جانی چاہیے ہے کہ اے خطیب کولو گپ نہیں مار رہا، اے نبی دی حدیث سنا ہے کہ نبی نے فرمایا میرا علی بہت بہتر فیصلے کرن والا. علی انج دا جج سی، علی ایسا قاضی سی آج دے چیف جسٹس دا بھی ذہن اس جگہ تو بھی نہیں گزر سکتا جڑا اللہ نے علی نو ذہن عطا فرمایا. اور جڑے فیصلے علی نے کیتے قربان جاواں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ. توجہ کریا میرے ال یار چھڈو بچے میرے ال توجہ کرو. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایسے کامیاب اور ایسے بہترین فیصلے کیتے. انہاں دے فیصلے پڑھو نا عقل حیران رہ جاندی ہے اے علی فیصلے کر کیویں دتے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو ایک فیصلہ آ گیا. ترے بنیاں رل کے کاروبار شروع کیتا. تین بندیاں رل کے کاروبار شروع کیتا. ایک نے اُس دے وچ پایا ادھا حصہ. کتنا؟ ایک نے ادھا پایا. ایک دا ادھا مال سی، دوجے دا اس وچ نا تیسرا حصہ سی اور ایک دا 9واں حصہ سی. وہ کاروبار کرتے رہے. جس وقت واپس آئے نا گنج ہوندا ہی بجاندے 6 مہینے تجارت کرنی تو واپس لے کے ہونا مال. انہاں واپس آئے نا انہاں نو نفع وچ 17 ہوٹھ ملے. کتنے ہوٹھ آئے نفع وچ؟ 17 ہوٹھ نفع بنیا. وہ آپس وچ انہاں ہن ونڈنا. ایک نو دینا سی آدھ، ایک نو دینا آئی آدھ، ایک نو دینا سی تریجا حصہ، ایک نو دینا آئی 9واں حصہ. ہن وہ فیصلہ جس کولو بھی کرواوندے نا وہ ہوٹھ انہاں دے ثبوتے بنیندے، ثبوتے نہ بنیندے. جس کولو بھی فیصلہ کران تے وہ ثابت ہو انہاں دا دل کی سی کہ ہوٹھ ثبوتے ساڈے ونی بنی جان. کوئی ویچ کے تے رقم نہ مننی پوے، ثابت ہوٹھ منی جان. وہ بڑی جائی گئے لیکن انہاں دا فیصلہ نہ ہویا. آ گئے حضرت علی کو کہ ساڈا اے فیصلہ تے سامنے کر دیو. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے تے اوکھی کوئی نہیں، لے آؤ یہ 17 ہوٹھ نے. فرمایا اے میرا ہوٹھ بھی ایک وچ پا دے. کی کرو؟ وہ بولو تے صحیح. کدی ججاں جی کیتا باکھن کولو دے دے اے جی صاحب ہیں. حضرت علی نے فرمایا اے میرا ہوٹھ بھی کی کرو وچ پاؤ. کتنے ہو گئے ہن؟ 18. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدہ آدھ آئی انہوں کتنے آ گئے؟ 9. فرمایا بیار تیرا آدھ آئی تو 9 لے جا. تم کی کر 9 لے جا. فرمایا جدہ تریجا حصہ آئی 18 نو 3 تے تقسیم کرو کتنا بنتا ہے؟ 6. فرمایا اورا تیرا تریجا حصہ سی تو تریجا حصہ تو لے جا. کتنے لے گیا ہو؟ 6. کتنے ہو گئے؟ 9 تے 6 15. فرمایا جدہ 9واں حصہ آئی 9 تے 9 کتنے ہوندے نے؟ 2. فرمایا 2 تیرے نے 2 تو لے جا. 15 تے 2.
فرمایا میرا اٹھ من دے، میرا اٹھ من دے دیو۔ حضرت علی نے فیصلہ کر دیتا، کمال دا فیصلہ ہے، لوگ حیران نے، اٹھ بھی بیچے کوئی نہیں تے حضرت علی نے پورے پورے ونڈ بھی دیتے نے تے اوہی ونڈی بھی گئے۔ کمال دا فیصلہ کیتا علی نے، کیوں نہ فیصلہ ہوندا؟ فیصلہ کرن والے دے بارے اس ہستی نے فرمایا جڑا اپنی مرضی نال نہیں بولدا، فرمایا اقضاہم علی، فرمایا سارے بولو اقضاہم علی، بہت بہتر فیصلے کرن والا علی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بے مثال فیصلے نے، عقل حیران رہ جاندی ہے علی فیصلہ کر کے میرے ہے۔ ایک کمال ہے رسول اللہ دی زبان دا، ایک کمال ہے، سارے بولو کمال ہے رسول اللہ دی زبان دا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بہت بہتر فیصلے کرن والا علی۔ حضرت علی کو ایک فیصلہ آ گیا، دو بندے رل کے سفر تے گئے، توجہ ہے نیندر تے نہیں آ گئی، دو بندے رل کے سفر تے گئے، انہوں نے گھروں اپنی اپنی روٹی، اگے ہوٹل تے ہوندے کوئی نہ، روٹی گھروں پکا کے نال رکھ لئی، ٹر گئے سفر تے، کافی سفر کر رہے، بھوک لگی، ہوا دے یار روٹی نہ کھا لگیے، روٹی کھان بیٹھے نا تے کولو ایک مسافر اور گزردا پیا سی راستے تو انہوں میں نہ دعوت دیتی بھئی یار تم ہی آ کی کر روٹی کھا لے، وہ بھی بہ گیا روٹی کھان واسطے، انہوں اپنا اپنا سامان کھولیا، ایک نے سامان کھولیا، اودے سامان وچوں نا 5 روٹیاں، اس کو اپنا کھولیا کتنی نکلیاں 5، دوجے نے کھولیا اودے چ نکلیاں 3، کتنیاں 3، انہاں رل کے روٹیاں کھا دیاں، روٹیاں کھا کے نا وہ جڑا پرانا انہاں نال بھایا نا وہ جان لگیا انہاں نو 8 درہم دے گیا، جان لگیا کتنے درہم دیتے، روٹیاں بھی کتنیاں 8، اس درہم بھی کتنے دیتے 8 درہم دیتے۔ وہ جس دیاں 5 روٹیاں اس 5 اپنے بوجھے چپائے تے 3 اپنے سنگی نو جدیاں 3 روٹیاں اس 3 والے روڑا پا دیتا، اس آکھیا میرے 4 بن دے نے، ادھی روٹی اس تیری کھادی تے ادھی میری کھادی، اے ہن برابر ونڈنا، پیسے تو میرے نال بے انصافی کر رہے ہیں۔ وہ آتا نہیں میریاں 5 روٹیاں 5 میرے، تیریاں 3 تے 3 تیرے، وہ آکھے نہیں ادھی اس میری کھادی تے ادھی تیری کھادی ہے، 4 میرے تے 4۔ یہ روڑا انہاں دا پہ گیا تے آ گئے حضرت علی کو فیصلہ کران واسطے۔ حضرت علی نے فرمایا وہ جڑیاں 3 روٹیاں، حضرت علی فرمایا کرما لیا اے تے 3 بھی باڑے پہ دیندا، بندے تیرے 3 بھی کوئی نہیں، چنگا کہیں نہیں بھئی 3 لے لے۔ وہ آتا ہے علی جی 3 تے میں نگے بھی دیندا، اسی انصاف تے فیصلہ کرونا ہے، اے گل تے میں نگے بھی آتا، تسی ساڈا انصاف تے فیصلہ کرو۔ حضرت علی نے فرمایا جاگ دے پہ ہو، ستی ہوئے گل سمجھ نہیں ہونی، جاگ دے ہونا پہ۔ حضرت علی نے فرمایا چل انصاف تے فیصلہ کرا، تسی روٹی 3 بنیاں برابر کھا دی، اس سکھ جی برابر کھا دی، روٹی اساں 3 برابر کھا دی۔ حضرت علی نے فرمایا تیری 1 روٹی کھویوی، 1 روٹی کتنے بنیاں کھا دی، بولو نا 3 بنیاں، دوجی بھی 3 بنیاں، تریجی بھی 3 کھا دی۔ فرمایا تیری ہر روٹی دے حصے کتنے بن گئے، 3 حصے بن گئے۔ ادیاں 5 روٹیاں، ہر روٹی کتنی بنیاں کھا دی، 3 بنیاں کھا دی، اس دیاں بھی 5 روٹیاں دے ہر روٹی دے کتنے حصے بن گئے، 3۔ حضرت علی نے فرمایا 5 3 کتنے ہوندے ہیں، بولو 15 تے 3 3 9، 15 تے 9 اکٹھے کرو کتنے ہو گئے 24۔ حضرت علی نے فرمایا تواڈیاں روٹیاں دے حصے بن گئے 24۔ حضرت علی فرماندے نے 24 انہاں 3 تے تقسیم کر لو، 24 نوں کی کر لو، ایک ایک بندے نے کتنے کتنے حصے کھادے، 8 حصے، 8 3 24، 8 حصے ایک بندہ کھا گیا۔ حضرت علی نے فرمایا ادیاں روٹیاں دے حصے بنے ہیں 15، اس کھادے 8 تے پیچھے بچ گئے 7، تیریاں روٹیاں دے حصے
بنیا ہے 9-8 کھادے تو تے بچ گیا، ایک 7 روپیے ادھے تے ایک تیرا 7 ادھے بولو 7 ادھے تے ایک بنتا تیرا ایک کہ میں پہلے تے نہ کیا یہ دل دا دن ترے وقت پیا منہ چپ کر کے ایک لے لیا. یہ علی نے فیصلہ کیتا ہے. اقضاہم بولو نا اقضاہم، کیوں جس وقت جمعے تے خطیب کو تسی سننا ہے نا اقضاہم علی، تواڈے ذہن وچ یہ گل جانی چاہیے یہ نبی دا فرمان ہے. علی بہت بہتر فیصلے کرنے والا ہے. علی صدیق دے وقت دے اندر علی نے فیصلے کیتے، عمر دے دور دے اندر علی جج رہا، اور عثمان دے دور دے اندر علی جج رہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جس طرح پیارے پیغمبر نال دوجیاں یاراں نے وفا دی اخیر کی تھی، علی نے وفا دی اخیر کی تھی، اور جس طرح دیگر صحابہ نے خلافت بے مثال کی تھی، علی نے بھی خلافت بے مثال کی تھی. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے خلافت دے دور دے اندر اگر عمر عادل ہے تو علی بھی عادل ہے، اگر عثمان حیا والا ہے تو علی بھی بولو علی بھی حیا والا ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر بیت المال دے اندر گھی اور شہد دینا باروں مشکاں آ گئیاں، بڑیاں بڑیاں مشکاں. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا انہوں بیت المال میں جمع کرا دیا. گن لیاں مشکاں کتنیاں نے گھی دیاں اور اس دیاں شہد دیاں. جدوں آپ نے گن لیاں پھر واپس حضرت علی دوسرے دن تیسرے دن آئے نا، انہاں دیکھیا وچوں ایک بھنڈا غیب، ایک برتن غیب. حضرت علی نے بیت المال دا جڑا افسر سی اس نے بلایا، پوچھا وہ کدے گیا ہے؟ انہاں جواب دیتا جی میرے ال پیغام آیا ہے تواڈی بیٹی دا کہ ساڈے گھر کھان پین دی شے کوئی نہیں، تے میں ایک برتن اودے بھجوا دیتا. حضرت علی نے فرمایا ام کلثوم بیٹی ہے حضرت علی دی، بندہ بھیجیا کہ واپس لے کے آ. واپس لے کے آیا، ویکھیا اتوں کچھ وچوں شہد بھی نکلے ہوئے تے گھی بھی. تاجر نو بلایا، فرمایا حساب کر اے کتنا وچوں نکلے ہے. حساب کیتا، اس آکھا جی یہ 3 درہم دی قیمت بن دی. کتنی؟ 3 درہم قیمت بن دی ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فوراً اپنی بیٹی دے گھر پیغام بھیجیا اے مال مسلمانہ دا ہے، اے علی دا مال نہیں کہ علی دی بیٹی استعمال کرے. فوری طور پہ 3 درہم بیت المال دے اندر جمع کرا. علی نے خلافت بے مثال قائم کی ہے، جس طرح دیگر صحابہ نے عدل و انصاف نو قائم کیتا، علی نے بھی اپنی خلافت دے اندر عدل و انصاف نو قائم کیتا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دے اندر حضرت علی دی زرہ گم دی. حضرت علی دی قاضی شریف چیف جسٹس جڑے سب تو بڑے جج ہے نا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے جڑے انہاں خود سب تو بڑا چیف جسٹس بنائے اسی قاضی شریف، اس نے اپنا ایک قانون بنایا سی کہ انہاں دی عدالت دے اندر باپ دے حق وچ بیٹے دی گواہی تے غلام دی گواہی کو قبول نہ کر دے. حضرت علی نے زرہ ویکھی ایک یہودی کو، حضرت علی آ گئے عدالت دے اندر، انہوں نے مقدمہ دائر کر دیتا کہ میری زرہ چوری ہوئی ہے. تے فلانے بندے کو بلا لیا گیا، اس نے تو ان کی کرنے ہیں، علی نے گواہ پیش کرنے ہیں. جج کہتا ہاں جی گواہ لے آؤ. وہ آتا میری زرہ ہے، علی کہتا میری ہے. علی جی گواہ لے کے آؤ. حضرت علی پتر نو لے آئے، حسن نو غلام نو لے آئے. قاضی صاحب کہندے نے علی جی میری عدالت وچ دوویں گواہ چلنے نہیں، تسی ہور گواہ لے کے آؤ. حضرت علی فرماندے نے ہور گواہ تے کوئی نہیں، گواہ تے ہور. فیصلہ جج نے کر دیتا کہ لے جا یہودی نو زرہ تیری ہے. زرہ کی ہے؟ تیری ہے. وہ یہودی حیران ہویا. یہودی کہندے ہیں آج عجیب معاملہ ویکھیا ہے. یجیء الامیر الی
عدالت دے اندر آ رہا ہے وَيَقْضِيهِ عَلَيْهِ تے قاضی بھی فیصلہ اس دے خلاف کر رہا ہے، وقت دا بادشاہ تے حکمران ہے بھی گل سچی زیرہ تے علی دی ہے، علی جی تسی فلانے سفر تے جا رہے آؤ تو آڈے گھوڑے تو زیرہ گر گئی، میں پیچھے آ رہا سا میں چالئی، زیرہ بھی تو آڈی تے فیصلہ بھی تو آڈے خلاف ہو رہا ہے، عجیب میں حکومت دیکھی ہے، وقت دا حکمران ہے تے اسی دلائے ہویا جج اس دے خلاف فیصلہ کر رہے ہیں بھی سچا تے فیصلہ ہو من رہے ہیں، فیصلہ ہو من رہے ہیں، اے علی جی لے جاؤ زیرہ تو آڈی، لیکن تو آڈائے فیصلہ تے رویہ دے کے میں نو گل سمجھ آ گئی ہے، میں پڑھتا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ، علی جی لے لو ذرا اپنی، میں نو اللہ نے تواڈے اس فیصلے دی وجہ تو ایمان دی دولت نصیب کر دیتی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے چل میرا بھائی تو ہن میرا مذہب تے اسلام دا بھائی بن گیا ہے کہ میں زرا تینوں تحفے وچ دے دیتی ہے، زرا بھی مل گئی تے ایمان بھی مل گیا، تو پتہ چلیا اگر صدیق نے خلافت دا حق ادا کیتا تو علی نے بھی خلافت دا حق ادا کیتا، اسی طرح میرے بھائی میرے ممبر دا حق ہے صدیق دی عظمت بیان کرنا، عمر دی عظمت بیان کرنا، عثمان دی عظمت بیان کرنا، تو میرے ممبر دا حق ہے علی دی عظمت بیان کرنا، علی نال محبت علی نال پیار اے ایمان دا حصہ نہیں بلکہ ساڈا ایمان ہے، علی نال محبت ساڈا، سارے بولو علی نال محبت ساڈا کیوں نہ ایمان ہوئے، خود کملی والے حضرت ام عطیہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے رسول اللہ نے ایک لشکر بھیجیا، لشکر دے اندر علی نو بھی بھیجیا، لشکر گیا جنگ تے میں رسول اللہ دے اٹھے ہوئے ہاتھ دیکھے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما رہے آئے وَهُوَ رَافِعٌ يَدَيْهِ، آپ نے اپنے ہاتھ اٹھائے ہوئے نے، رسول اللہ فرما رہے ہیں اللہم لا تمتنی حتی ترینی علیہ، اے اللہ میں نو اس وقت تک موت نہ دیوی جس وقت تک اللہ میں علی نو دیکھ نہ لواں، اللہ میں نو اس وقت تک موت نہ دیوی۔ آج اثر تو بعد میں حدیث کی کتاب ہے مجمع الزوائد 16 جلداں دے اندر حدیث کی کتاب ہے، اس دے اندر حضرت علی دی فضائل تے 217 حدیثاں نے، کتنیاں 217 اور 62 صفحے 60 دے 2 62 صفحے علی دی فضیلت دے اندر، اس دے اندر نبی پاک دا فرمان میں آج پڑھیا، نبی پاک نے فرمایا قیامت والے دن جس نے میرے نال سب تو پہلے مصافحہ کرنا ہے وہ علی ہوئے گا، میرے نال سب تو پہلے قیامت والے دن جس مصافحہ کرنا ہے وہ کون ہوئے گا؟ اللہ عمل